آندا اگے آندا وانا من المسلمین، ہن میں مسلمان ہونا، تے ہن مسلمان ہون دا فائدہ ہے کوئی؟ ہون مسلمان ہونا پہلے زور لایا اللہ دے نبیاں نے سمجھایا تے پرواہ نہیں، تے ہون آندا وانا من المسلمین، تے قرآن کی آندا الآن وقد عصیت قبل وکنت من المفسدین، الآن اب اس تو پہلے تو نافرمان رہا، فسادی رہا، تے ہونا نا میں مسلمان ہونا، اور ٹائم گوا کے فرما برداری دا فائدہ نہیں، ہن موقع موجود ہے فرما برداری اختیار کریے، ورنہ یاد رکھو اندیا پکڑا آ جاندیا نے، تے پہلے کی سی تے کی دا کی ہویا کنے ٹائم دی اندر؟ کہن والا بات بڑی پیاری کردا ہے، آندا نہ تخت ریا نہ بخت ریا، نہ تخت ریا نہ بخت ریا، تے نہ رہیاں جاگیراں، تے سب کچھ چھوڑ جہنم ٹریا، اسنے امیر وزیراں، جدو اوندیاں پکڑا آ جان نا، اوندیاں پکڑا، تے پھر کوئی نہیں بچائے گا، کوئی نہیں بچائے گا، اس تو پہلے کہ ٹائم موجود ہے، وقت موجود ہے، اس تو پہلے ان دی پکڑ نہیں، تے جدو پکڑ آ گئی پھر کوئی چھڑا نہیں سکے گا، نہ تخت ریا نہ بخت ریا، تے نہ رہیاں جاگیراں، سب کچھ چھوڑ جہنم ٹریا، اسنے امیر وزیراں، تے جھوٹا رب صداون والا، تے قہر الہی پھڑیا، تے یاد نہ ریا خدائی دعا، یاد نہ ریا خدائی دعا، جدو شکنجا چڑھے اور ایک پالے اندر 100 وریاں دی ہوگی ختم خدائی، اور ایک پالے اندر 100 وریاں دی ہوگی ختم خدائی، جہاں رب نے پکڑیا اس نو تے کسے نہ لت اڑائی، اس واسطے ٹائم تے فرما برداریاں پھبدیاں نے، بے ٹائمیاں نہیں، اور ادھر دیکھو اللہ نے اے بھی ہے خدائی دا دعویٰ کرنے والا کی تو کی کر دیتا، ادھر امریکہ دا حال بھی سامنے ہی ہے، اللہ نے جڑے آندے نے جناب سپر پاور ہے، یہ بڑا طاقتور ہے، ان دے کول سارے اختیار موجود نے، واہ مال